السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
وما نهاكم عنه فانتهوا وقال الله تعالى وفعلوا الخير لعلكم تفلحون. اور جو تھانوں اللہ دے رسول دے دین انہوں پکڑ لو، جدے تو تھانوں منع کر دین انہوں چھوڑ دیو. وَفَعَلُوا الْخَيْرَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ. اور بھلائی دے کام کرتے رہو تسی کامیاب ہو جاؤ گے. صدق اللہ العظیم. حمد و ثنا کبریائی بڑھائی ابتائی تنہائی بادشاہی شہنشاہی اور ہمہ قسم دی بڑھائی اور وڈیائی اللہ تبارک و تعالی کی ذات بابرکات ہے جو ساری کائنات دا خالق مالک رازق اور قابل ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے. درود و سلام امام الانبیاء جگہ دے پیر بدر منیر شیمہ دے ویر آمنہ دلال بیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور توڑے دلہ دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرام. صاحب و عزیز ساتھیو، عزت دلائق پردہ نشین پردے دے اندر بیٹھنے والی میری معززات مطہرات مکرمات روحانی ماں اور بہن، میں آج دا خطبہ جمعہ المبارک تو صحباب دے سامنے دو جز اندر بیان کرنا چاہتا. پہلے جز اندر شب برات 15 شعبان دے حوالے دے نال چند باتاں تو صحباب دے سامنے گوش گزار کرانگا، اور اس تو بعد دوسرے جز اندر گزشتہ خطبہ جمعہ المبارک دے جڑی میں بات کر رہا سا اس بات تو اگے تو صحباب دے سامنے باتاں رکھنیاں جان گیا. توجہ فرماؤ بلا تاخیر اور بلا تمہید جڑی میں گل کرنی چاہتا. جن آیات کو میں تلاوت کیتا ہے اللہ رب العالمین فرماندے نے وما آتاکم الرسول فخذوہ، میرا محبوب تانوں جو دے دے وے انہوں پکڑ لو. وما نہاکم عنہ فانتہوا، جدے تو منع کر جاوے اودے تو رک جاؤ. وفعلوا الخیر، اور اللہ تعالیٰ فرماتے نے بھلائی دے کام کرتے رہو. لعلکم تفلحون، یقینی طور تے تسی کامیاب ہو جاؤ. اے جڑا لفظ لعلہ ہے نا، اگر ایک مخلوق واسطے بولیا جائے نا پھر ایدہ معنی ہوندہ شاید کے، یعنی شک والا معنی. جدو لعلہ دا لفظ اللہ واسطے بولیا جائے نا پھر ایدہ معنی ہوندہ یقینی طور پر، یعنی اللہ پاک شک والی گل کر دے. لعلکم تفلحون، تسی بھلائی دے کام کر دے رہو، تسی یقینی طور تے کامیاب ہو جاؤ. تو احباب گرامی قدر بھلائی دے کام کیڑے غور کیجئے جنہ دے ہوتے قرآن و حدیث دی نص موجود ہوئے، قرآن و حدیث دی دلیل موجود ہوئے، قرآن دے اندر ان کا حکم آ جائے، حدیث دے اندر ان کی وضاحت حکم آ جائے، انہوں بھلائی دا کام کیا جاتا ہے. بھلائی تو مراد خیر نیکی دا کام انہوں کیا جاتا ہے جنہیں تے قرآن حدیث دی مور ہوئے. تو محترم بھائیوں، لوگاں نے بھی کچھ بھلائی دے کام بنائے نے جنہوں سادہ لفظاں دے اندر بدعات کیا جاتا ہے. دین دے اندر نوے نوے کام اجاگر کیتے جا رہے ہیں اور انہاں نوں بھلائی دا کام کیا جاتا ہے، جبکہ انہاں دا بھلائی دے نال ذرہ برابر نہ کوئی تعلق ہے نہ کوئی واسطہ ہے. اس مہینے دے اندر جڑا گزر رہا ہے جن شعبان کیا جاتا ہے، رجب اور رمضان دے درمیان جڑا مہینہ ہوندا ہے شعبان جڑا چل رہا ہے، اس مہینے دے بارے کچھ بھلائیاں بیان کیتیاں جاندیاں، کچھ نیکیاں کچھ خیراں بیان کیتیاں جاندیاں. سب تو پہلی بات کہ اس مہینے دی جڑی 15 شب ہے نا، 15 دی رات یعنی 14 تاریخ اور رات 15 دی جڑی ہے، اس رات نو روحاں واپس آندیاں.
احباب گرامی قدر جیڑا انسان مریا ہوئے نا کہندے نے جی او دی روح واپس آ جاتی ہے 15 شب نو آ کے اپنے گھر دے دروازے تے کھڑی ہو کے کہندی ہے جلدی جلدی مینوں کھانا دے دیو میں بھوک تو مر رہی ہوں. اس طرح دیاں باتاں بیان کیتیاں جاندیاں نے روح آندیاں نے رشتے داراں دے گھراں تے آ کے کہندیاں نے جی سانو بھوک لگی ہے تے کھان نو دیو. گل سمجھ لو دھیان دے نال بندہ فوت ہو گیا فوت ہونے دے بعد اگر وہ چلا گیا علیین اندر اگر وہ شامل ہو گیا مہدیین دی صف اندر پھر مل کے بولو دا واپس ہونے نو دل کرے گا نہیں دل کرے گا. اگر وہ جہنم اندر ٹر گیا کہ انہوں کسی نے واپس ہونے دینا جنت وچوں واپس آئے گا نہیں کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے جنت دے اندر ایسیاں نعمتاں تیار کیتیاں نے جتھے محلات نے تکیے سجے نے اور پھل فروٹ حوراں شرابن طہورا یعنی بہت چیزاں اللہ تعالیٰ نے اللہ فرماندے نے انہاں نو اج تک کسے اکھ نے تکیا نہیں کسے کان نے سنیا نہیں کسے دل اندر انہاں چیزاں دا جے تک کھٹکا پیدا نہیں ہویا. تے مل کے بولو اس جنت چوں علیین تے مہدیین دے وچوں واپس آن نو کسے روح دا دل کرے گا نہیں. تو احباب گرامی قدر غور کرے آج گل سمجھو گے تو سمجھ آئے گی. توجہ میرے حال رکھو. انسان دا واسطہ 4 شکماں دے نال پیندا ہے. کنے شکماں دے نال؟ سب تو پہلا شکم ہی ہوتی ماں دا. ماں دے شکم اندر بچہ کدی دائیں کدی بائیں کدی اگے کدی پیچھے بچہ سمجھدا ہے میں بہت بڑی جگہ تے پھر رہا ہاں اور بڑا میں خوش ہاں. یعنی کہ بچہ اپنی ماں دے شکم اندر سمجھدا ہے میں بہت بڑی جگہ تے پھر رہا ہوں. تے جدوں ماں دے شکم چوں باہر ہوندا ہے دنیا دے شکم اندر دنیا دا شکم ماں دے پیٹ نالوں کئی گنا زیادہ بڑا ہے. ہن ذرا مینوں تسی جواب دیو بھی اے دنیا دے شکم چ جدوں آ جائے گا واپس ماں دے شکم چ جان نو دا دل کرے گا. اور دنیا دے شکم دے مقابلے اندر ماں دا شکم دے واسطے کال کوٹھڑی ہے. تو اسی طرح بندہ فوت ہو گیا پھر بندہ جاندا ہے قبر اندر انہوں کیا جاندا ہے برزخ اور وہ قبر والا شکم اگر تے بندہ نیک ہے پھر میرے پیارے بھائیوں بزرگوں سمجھو اگر بندہ نیک ہے امام کائنات فرماندے نے اللہ قبر نو اتنا کشادہ کر دیندا ہے اتنا کشادہ کر دیندا ہے کہ حد نگاہ تک او دے محلات انہوں قبر دے اندر نظر آ رہے ہوتے. جنہ مرضی کوئی دنیا تے امیر ہوئے حد نگاہ تک پھیلیا محل تیار کر سکدا. اللہ فرماندے نے اسی حد نگاہ تک جتھوں تک نظر جائے گی اتھوں تک محلات قبر نو کھلیاں کر دیاں گے وسیع کر دیاں گے. تو اسی طرح جدوں بندہ صحیح البخاری دے اندر روایت موجود ہے ادنا اہل الجنت جڑا ساریاں تو پیچھے جنت اندر جائے گا نا جدا ساریاں تو گھٹ درجہ ہے جنتی بندے دا جدوں انہوں اللہ تبارک و تعالیٰ جنت چ کہن گے نا بھی چلا جا وہ جنت چ انج جھاک کے ویکھے تے کہے گا اللہ جنت تے بھری پئی ہے میرے واسطے کی ہے. تو کائنات دا رب پتہ کی کہے گا تیرے واسطے دنیا و ما فیہا اور او دے نالوں 10 گنا زیادہ ہے. ہن گل نو سمجھیا احباب گرامی قدر جنت وچوں برزخ چ آن نو دل کرے گا تے برزخ وچوں دنیا دے شکم اندر آن نو دل کرے گا دنیا چوں ماں دے شکم اندر جان نو دل نہیں کرے گا. پڑھو میرے پیغمبر تے درود امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ عبداللہ شہید ہو گئے جنگ احد دے اندر جابر رضی اللہ تعالیٰ دے والد کرامی نے ظالمہ بے ایمانہ نے حضرت عبداللہ دا مسئلہ کر دیتا ہے
عبداللہ شہید ہوئے نے 70 صحابہ دی شہداء دے اندر عبداللہ بھی شامل نے اللہ دا کرنا عبداللہ نو قرآن سب تو زیادہ یاد ہے آمینہ دے لال فرماتے نے میرے صحابہ انہا 70 شہیدہ نو قبران دے اندر دفن کر دے ہو انہا نو لحد اندر اتار دے ہو صحابہ کہندے نے اللہ دے نبی جی آج جڑی پتھریلی زمین ہے ایتھے قبران کھودیاں نہیں چاندیاں آقا فرماتے نے میرے صحابہ 20-25 قبران کھود کے ایک قبر دے اندر 2-2-3 نو دفن کر دے ہو تے نالی آمینہ دے لالی سلام فرماتے نے میرے صحابہ جنوں قرآن زیادہ یاد ہے او دے نال 2-3 بندیاں نو لحد اندر اتار دے ہو اللہ دے پیغمبر جی کے اور فرمایا جڑا حافظ قرآن دا درجہ ہوئے گا او دے نال لیٹن والے انو اللہ عطا کر دے گا احباب گرامی قدر حضرت جابر رضی اللہ تعالیٰ بڑی پریشان نے میرے تیرے پاک پیغمبر علیہ السلام کہندے نے اے جابر پریشان کیوں میں سیدنا جابر فرماندے نے اللہ دے نبی جی میرے باپ دا سایہ میرے سر تو اٹھ گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم جی پریشانی اس گل دی ہے میرا باپ مقروض شہید ہویا ہے دوجی پریشانی اس گل دی میرا باپ میرے سر دنوں میریاں چھوٹیاں چھوٹیاں بہناں دی کفالت چھٹ گیا ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ میوس نے میرے تیرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اور جابر گل سن سارے دے سارے پوتے شہیدان دے نال اللہ پاک نے بڑا چنگا سلوک کیتا ہے اور بڑا اچھا برتاؤ کیتا ہے سارے پوتے شہیدانوں اللہ پاک نے فردوس دے اندر جگہ دے دیتی ہے تے سارے عہدے شہیدان دے نال اللہ پاک نے پردے دے اندر گلاں کیتیاں نے اوے جابر میں ورائی حجاب او میرے جابر اللہ پاک نے عہدے سارے شہیدان دے نال پردے دے اندر گلاں کیتیاں نے جابر جدوں تیرے والد گرامی عبداللہ دیاں واریاں آئیاں نے اللہ پاک نے سارے پردے ہٹا کے تیرے والد گرامی عبداللہ نو اپنے سامنے بٹھا کے گلاں کیتیاں نے جابر تیرے ابو دے نال گفتگو اللہ پاک نے سامنے بٹھا کے کیتی ہے جابر فرماندے نے جدوں اللہ دے نبی نے اینی گل کیتی میرے سارے دکھ ہی مک گئے اچھا گفتگو بلا کی ہوئی ہے کائنات دا رب کہندا ہے عبداللہ منگ جو منگنائی عبداللہ فرماندے نے سونیا ربا تسی کی میرے تو لکایا ہے جنت دے اندر محلات نے اللہ طرح طرح دے کھانے پھل نے اے میرے اللہ جنت دے اندر تکیے لگے نے اللہ حوراں تو دتیاں نے اللہ تو شرابن طہورا دیاں نہراں دتیاں نے اللہ دودھ شہد دیاں نہراں پیاں چل دیاں نے اللہ مینوں کچھ نہیں چاہیدا اللہ ساریاں نعمتاں دے نال تو میریاں اکھاں نوں ٹھنڈیاں کر دتا ہے کائنات دے رب تو جیوراں کہندے نے اوے عبداللہ میں جو کہنا منگ میں عطا کرنا چاہنا حضرت عبداللہ فرماندے نے اللہ سونیا مینوں کچھ نہیں چاہیدا تسی تے سارا کچھ ہی دے دیتا ہے اللہ پاک تیسری مرتبہ جدوں کہندے نے اوے عبداللہ منگ میں جو دینا چاہنا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ پھر پتہ کی منگ دے نے کہندے نے اے میرے اللہ جے تسی مینوں کچھ عطا ہی کرنا ہے مینوں واپس دنیا اندر کل دیو جیڑا مزہ مینوں تاڑے رستے اندر گردن کٹواندیاں آیا ہے تواڈی جنت وچ بھی نہیں آیا اللہ پاک کی فرماندے نے عبداللہ نے خواہش کیتی ہے مینوں دنیا دے اندر واپس بھیج دیو اللہ فرماندے نے عبداللہ اے میرا وعدہ وے جڑا آ جاوے واپس جا سکدا واپس نہیں جا سکتا ہن شہید نے خواہش کیتی ہے واپس نہیں جا سکتا جڑا چلا جائے گا جنت اندر او دا واپس آن نو جی
مل کے بولو تے جڑا جنم ٹر گیا انہوں واپس کسی نے آن دینا نہیں. اس واسطے کہنا کہ روحاں واپس آندیاں نے 15 دی شب نو. اس ساریاں باتاں من کھڑت یہ اپنے کولوں بنائیاں گئیاں نے. احباب گرامی قدر پھر پتہ کی کیتا جاندا ہے جی گھر دے کونیاں نو صاف کر کے جھاڑو پنجا مار کے اتنے حلوے پڑیاں سجا دیو کھانے سجا دیو. ایڑے پرندے نے کبے طرح طرح دیاں چیلاں اور پرندے جڑے نے اے آ کے کھاندے نے تے روحاں تک پہنچ جاندے. اللہ بیری دے پتیاں دے نال نم دے پتیاں دے نال پانی دے نال پتہ نہیں کی معاملات ہوندے نے. خیر گل مختصر ٹائم دی قلت نے غور کرتے جایا جی. احباب گرامی قدر آپ بات اندر پرندے کھان یا نہ کھان او کھانا آپ ہی کھا لیا جاندا ہے اور غور کرتے جایا جی کہ آئے جاندا ہے کہ ہوراں تک پہنچ گیا ہے. گل سنو تے آم دے نال آ دوسری بدعت میں دسن لگا جے کہندے نے سال دے اندر جڑے لوگ فوت ہو جاندے نے جنی دیر تک 15 شعبان 15 دی شب نو 15 دی رات نو انہاں دی فاتحہ خوانی نہ کروائی جائے انہاں دیاں روحاں مردیاں دے اندر داخل نہیں ہوندیاں. اے والیاں بدعات اللہ اللہ اللہ. اور میرے ویرے و بزرگو غور کرے آجے ایک بندہ دی اماں فوت ہو گئی زمنن گل آئی ہے تے سنا دینا. انہوں ملے دے مولوی صاحب نے آکھیا انہوں جناب پنڈ والیاں نے آکھیا تیری ماں دی روح جڑی ہے قبرستان دے چھاپیاں دے اندر اٹھی ہے تیری ماں دی روح اجے مردے اندر شامل نہیں ہوئی. اگے جی کی کرنا پوے گا اپنی ماں دی فاتحہ خوانی کرواؤ اپنے ماں دا ختم دلواؤ. اے بندان پاڑے پر ہے جرت مندے انہیں ایک بندے نو پھڑیا جا کے اپنی ماں دی قبر تے کھڑیاں کر دیتا کہندا ایتھے میری ماں دا ختم پڑھ. اے بندہ ہن ختم پڑھن واسطے آیا جاندا کچھ نہیں اینو کچھ آندا جاندا نہیں انہیں کدے ختم پڑھیا نہیں. قبر تے کھلوتا کی کہندا ہے ہم تو کچھ نہیں جانتے ہم کچھ نہیں جانتے. اینی دیر اندر انہیں دوجا بندہ پھڑ کے لے آندا انہوں قبر تے کھڑیاں کر دیتا ہے کہندا تھے میری ماں دا ختم پڑھ کھلو گے. دوسرا کھڑا پہلا کہندا ہم تو کچھ نہیں جانتے. دوجا آگے کہندا جیسے تم ویسے ہم. نہ تینوں کو جمدا نہ مینوں کو جمدا. انہی دیر اندر تیجا بندہ بھی آ گیا انہوں آگے کہندا ایتھے میری ماں دا ختم پڑھ کھلو گے. اور کھلوتا پہلا کہہ رہا ہم تو کچھ نہیں جانتے. دوجا کہندا جیسے تم ویسے ہم. تیجا آگے کہندا یہ اندھیر کب تک چلے گا اسی کام تے جانا سی سانو لے آ کے ایتھے کھڑا کر دیتا گیا ہے اے نیر کدوں تک چلدا رہے گا. اینی دیر اندر چوتھا بندہ آ گیا اے بھی قبر تے کھڑا وے. ہن پہلے دی گل سنو کہندا ہم تو کچھ نہیں جانتے. دوجا کہندا جیسے تم ویسے ہم. تیجا کہندا یہ اندھیر کب تک چلے گا. تے چوتھا آ کے کھلوتا ہے تے کہندا جدوں تک چلدا ہے چلائی جاؤ جدوں تک پیٹ بھردا ہے بھری جاؤ جدوں تک لوگاں دیاں جیباں تے ڈاکا بچدا ہے ماری جاؤ. حضرات جدوں تک پیٹ دے نال سوچیا جائے گا حق بیان نہیں ہوئے گا. عقل نال سوچو. اللہ پاک نے عقل انسان نو بہت بڑی نعمت دیتی اور کائنات دے رب کہندے نے پیٹ نال نہیں دماغ نال سوچو. عقل اللہ پاک دی بہت بڑی نعمت ہے. کدوں جدوں عقل نو لگام کتاب و سنت دی ہوئے. اور احباب گرامی قدر اس طرح دیاں رسومات جڑیاں معاشرے دے اندر اپنائیاں چاہندیاں پھر کیا جاندا ہے کہ اس رات نو ہر فیصلہ ہوتا ہے. اے تیسری بدعت ہر رات نو فیصلے ہوندے ہیں. کی فیصلہ ہوندا ہے؟ ایک تے فیصلہ یہ ہوندا ہے عرشاں دا رب پہلے آسمان تے آ جاندا ہے. آسمان دنیا تے کائنات دا رب ہوندا ہے. آ کے تین صداواں اللہ پاک لگاندے نے. اللہ پاک فرماندے نے ہے وے کوئی معافیاں منگن والا میں انہوں معافی دے دیواں. ہے کوئی شفا طلب
کرنے والا میں اودیاں بیماریاں نو جڑ تو ختم کر دیاں ہے کوئی رزق دا متلاشی میں انہوں رزق عطا کر دیاں حضرات اس طرح دیاں جناب بدعات جڑیاں معاشرے دے اندر پیش کیتیاں جا رہیاں نے 15 شعبان پھر چوتھی بدعت پتہ کی کہندے نے کہ 15 دی رات جڑی ہے نا اس رات نو جناب گھراں دے اندر اچھا کھانا لے آؤ طرح طرح دے کھانے لے آ کے اپنے رشتہ داراں نو کھلاؤ گھر والیاں نو کھلاؤ ہوئے گا کہ پورے سال واسطے تہاڈا رزق کشادہ ہو جائے تہاڈا رزق بچ جائے گا اور سب تو بڑی جڑی بات لوگاں دے ذہن اندر بٹھائی جاندی ہے کیا جاندا ہے کہ نبی علیہ السلام نے فرمایا الشعبان شہری و رمضان شہر اللہ شعبان میرا مہینہ تے رمضان اللہ دا مہینہ اے بھی گپ من گھڑت بات سفید جھوٹ اور جگہ دے پیر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میرے تے جان بوجھ کے جھوٹ بولے اپنا ٹھکانہ جہنم بنا لے احباب گرامی قدر ایک پنجویں بدعت بھی سن لو کیا جاندا ہے جیڑا بندہ اس رات نو 100 نفل پڑھنا چاہیے تے جیڑا پڑھدا ہے ہوندا کی ہے 100 فرشتہ اللہ آسمان تو بھیج دے او فرشتہ کی کردا ہے 30 فرشتے جڑے نے جنت دیاں اینو بشارتاں سناندے نے 30 فرشتے اینو جہنم دیاں عذاب تو بچاندے نے اور 30 فرشتے جڑے نے آن والیاں آفتاں مصیبتاں ٹالدے نے اور 10 فرشتے جڑے نے اینو دشمناں دے حملیاں تو بچاندے نے احباب گرامی قدر ہوں ذرا سوچو 100 رکعت کیوں پڑھنی ہوئے ایک رات اندر 2 رکعتاں نو 5 منٹ دیتے جان رات دے وچ 100 رکعت پوری ہو جائے نہیں ہو سکتی اللہ اکبر پھر ایک چھٹی بدعت کیا جاندا ہے اس رات دے اندر 12 رکعتاں جڑا بندہ پڑھدا ہے نا 12 رکعتاں دی ہر رکعت وچ 30 مرتبہ سورۃ اخلاص پڑھنی جڑا بندہ یہ 12 رکعتاں پڑھ لوے اللہ پاک مرن تو پہلے پہلے انہوں او دا جنتی محل وکھا دیندے تے کائنات دے رب کی فرماندے اس کسے اکھ نے انہاں محلات نو دیکھیا نہیں کسے کان نے سنیا نہیں کسے دل اندر ان مناظر دا کھٹکا تک پیدا نہیں ہوا اور پھر یہ بھی کیا جاندا ہے 7ویں بدعت کہ جیڑا بندہ 12 رکعتاں پڑھ لیندا ہے سورۃ اخلاص 3 مرتبہ پڑھدا ہے ہر رکعت دے اندر یہ 12 رکعتاں پڑھن دے نال پتہ کی ہوندا ہے پوری زندگی دیاں جڑیاں رہیاں نمازاں نے نا انہاں دی بھی قضا ہو جاندی ایڈا سوکھا تے اتنا سستا دین پیٹ ال ویکھو گے دین دا بیڑا غرق ہو جائے گا احباب گرامی قدر یہ جڑیاں میں تہاڈے سامنے چیزاں بیان کیتیاں نے ساریاں بدعات 7 بدعتاں میں تہاڈے سامنے رکھیاں نے ہن سنو اس مہینے دے اندر کرن والا کم کیڑا پڑھو میرے پیغمبر تے درود جناب محمد صلی اللہ علیہ وسلم اس مہینے دے اندر زیادہ تو زیادہ روزے رکھ دے ماں جی سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں نہیں اللہ دے نبی نو دیکھیا کہ آپ پے در پے کسے مہینے آدھے روزے رکھ دے ہون وہ 2 مہینے نے اللہ شعبان و رمضان ایک رمضان دا مہینہ تے دوجا شعبان دا مہینہ انہاں مہینے آدھے نبی پاک پے در پے روزے رکھ دے اور امی جان عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں نہیں دیکھے اللہ دے نبی نو کہ آپ کسے مہینے دے کامل مکمل روزے رکھ دے اللہ رمضان مگر رمضان دے میں نہیں اللہ دے نبی نو دیکھیا کہ آپ زیادہ تو زیادہ کسے مہینے دے روزے رکھ دے اللہ شعبان مگر شعبان دے حضرت پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دے نبی جی مینوں 22 دن گزر گئے نے میں تانوں ویکھ رہا تسی اس مہینے دا روزہ نہیں چھڈیا آخر کیوں نبی پاک فرماندے نے اسامہ سن میری بات رجب اور رمضان دے درمیان اندر ایک ایسا مہینہ ہے جنہیں تو لوگ غافل اس مہینے دے اندر اللہ پاک دے سامنے بندے دے اعمال پیش کیتے جاندے نے تے میں اللہ دا نبی چاہنا جدوں میرے اعمال پیش ہون تے میں روزے دی حالت وچ ہوواں
میں روزے دی حالت اندر ہوں اس حدیث دی تفصیل سنو. نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا؟ آپ فرماندے نے صبح شام عصر دے ٹائم اللہ پاک دے سامنے بندے دی 2 ٹائم ڈیری پیش ہوتی ہے. صبح بھی فرشتے ہوندے نے، رات بھی فرشتے ہوندے نے، اور اللہ پوچھتے نے میرا بندہ کی کر رہا سی؟ جڑا نیک ہے فرشتے دستے نے اللہ گئے ہیں تاوی قیدی بن کے مسیتے کھڑا ہی، آئے ہیں تاوی قیدی بن کے کھڑا ہی. 2 ٹائم ڈیری پیش ہوتی ہے. پھر 3 دن بعد وہ ڈیری ایک فیل بن جاتی ہے. پھر اسی طرح ہفتے بعد وہ ڈیری اللہ پاک دے سامنے پیش کیتی جاتی ہے. تائیں تے امام کائنات پیر تے جمعرات دا روزہ رکھ دے کہ انہاں دناں دے اندر اللہ پاک دے سامنے بندے دے اعمال پیش کیتے جاندے نے. پھر سال بعد میرے بزرگو ایک رجسٹر بن جاندا ہے اور رجسٹر اللہ پاک دے سامنے پھر پیش کیتا جاندا ہے. اس حدیث نو علامہ البانی رحمت اللہ علیہ نے حسن قرار دیتا اور امام نسائی رحمت اللہ علیہ نے صحیح نسائی دے اندر اس حدیث دیاں 20 سنداں ذکر کیتیاں. اس وجہ تو یہ حدیث حسن بن گئی. روزے کثرت دے نال رکھو شعبان دے مہینے دے اندر. اور پھر یہ کہا جاتا ہے کہ اس رات نو ہر فیصلہ ہوتا ہے. یہ بات غلط ہے، ہر رات نو فیصلہ ہوتا ہے، ہر رات نو فیصلہ ہوتا ہے، لیکن ہر فیصلہ کس رات نو ہوتا ہے؟ سنو قرآن. اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ إِنَّا كُنَّا مُنذِرِينَ إِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ. پورے سال دے اندر سب تو افضل کوئی رات ہے میرے بزرگوں لیلۃ القدر دی رات ہے. ہزاراں مہینیاں نالوں کوئی بہتر رات ہے لیلۃ القدر دی رات ہے. رمضان دے آخری دہاکے دے اندر رات ہوندی ہے. آئیے میں اپنے مضمون دا اگلا حصہ بیان کرنا چاہنا. حضرات رب دا قرآن کی کہہ رہے ہیں؟ اللہ پاک دا قرآن کہندا ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا. اللہ پاک دے پیغمبر تانوں جو دے دین او لے لو، جدے تو منع کر دین انہوں چھوڑ دیو. بھلائی دے کام کرتے رہو تسی یقینی طور تے کامیاب ہو جاؤ گے. اور سنو جڑا میں اپنے مضمون دا اگلا حصہ بیان کرنا چاہنا. آمینہ تے در یتیم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آج سدرات المنتہا تے ایتھے ہی سنا گل سدرات المنتہا تے میرے پیغمبر پہنچ گئے نے. جبریل تھلے رہ گئے نے. نوریاں دا سردار جبریل تھلے وے. آمینہ دا لال بشریت دا سردار سدرات المنتہا تے پہنچ گئے نے. آقا فرماندے نے مینوں کلمہ دے لکھن دی آواز آ رہی ہے. تقدیراں جتھے لکھیاں جا رہیاں نے تے نال میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے درمیان 70,000 پڑھتا وے. کوئی لوگ کہندے نے جی اللہ پاک نو ڈائریکٹ جا کے نبی پاک نے جھپا ہی پا لیا. اے بات بھی جھوٹ ہے. اور یہ لوگوں یاد رکھو حضرت عبداللہ بن مسعود، امام ابو ہریرہ اور ماں جی امی عائشہ انہاں تیناں دا رضی اللہ عنہم انہاں دا موقف ہے کہ جیڑا بندہ کہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک نو دیکھیا بندہ جھوٹ بولتا ہے. اللہ پاک نو نبی پاک نے نہیں دیکھیا. ہاں 70,000 پردہ درمیان دے اندر ہے. غور کرتے جایا جے اللہ پاک نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نہیں دیکھیا. وما تدرکہ الابصار کائنات دے رب نو کوئی اکھ ویکھ نہیں سکدی. لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر. اونوں کوئی نہیں ویندا پوری کائنات نو ویندا ہے. وہ بڑا باریک بین تے خبراں رکھن والا ہے. حضرات آئیے میرے پاک پیغمبر علیہ السلام سدرۃ المنتہا دے نے. جبریل نیچے بیت المعمور دے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے درمیان 70,000 پردہ حائل ہے. تے آقا علیہ السلام سب تو پہلی جڑی گل کر دے نے آقا فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات. اے میرے اللہ میریاں قولی فعلی مالی عبادتاں تیرے واسطے نے. میرے پیغمبر نے اتنی گل کیتی ہے کائنات دے رب نے آواز کی لگائی ہے محبوبہ 3 چیزاں
چیزاں لے کے آیا ہے تین ساڑی والوں بھی لے جا السلام علیکہ ایوہ النبی و رحمت اللہ و برکاتہ محبوبہ تیرے تے سلامتیاں ہون تیرے تے برکتہ ہون تیرے تے رحمتہ نازل ہون جدو میرے پیغمبر نے اتنی بات سنی ہے تے آقا فرماندے نے اللہ سونے صرف میرے تے ہی نہیں السلام علینا و علی عباد اللہ الصالحین اللہ میری امت دے جننے نیک لوگ نے اللہ ساریاں تے سلامتیاں نازل کر دے واہ اللہ تو کیسے نبی دا سانو امتی بنایا ہے جڑا ستویں آسمان دیاں بلندیاں سدرۃ المنتہا تے بھی اپنی امت دے غم کھا رہے ہیں اپنی امت واسطے رحمتاں برکتاں منگ رہے ہیں حضرات آئیے نیچو جبریل نے اللہ پاک دے نبی پاک دیاں باتاں سن رہے نے تھلو جبریل نے نعرہ مارے ہیں کی کہندے نے اشہد اللہ الہ الا اللہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ جدو جبریل نے اینی گل کی تھی اللہ پاک فرماندے نے اوے جبریل تیری اے ادا مینوں ایڈی پسند آئی ہے تیری یہ گواہی مینوں ایڈی پسند آئی ہے میں رہندی دنیا تک اس تیری گواہی نو اپنی نماز دا حصہ ہی بنا دیتا ہے اللہ تے بابا جی سمسام کی کہندے نے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آجا چپ کر کے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آجا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقسانو سجا جا چپ کر کے اور لاہوریو ذرا غور تے کرو نا اللہ پاک نے کی فرمایا محبوبہ اقصا دیاں سیراں پھر جناب ستاں سمانہ دیاں سیراں ذرا غور کریا جے میرے بابے سمسام نے جڑیاں ترجمانیاں کیتیاں نے اقصا دے وچ نے نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی اقصا دے وچ نے نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی منہ چک چک ویندے سارے نبی دو کو رکھتا پڑھا جا چپ کر کے اے دے شانہ میرے پاک پیغمبر دیاں اور اتھوں مار براک براکے اتے اتھوں مار براک براکے اتے لہدے حفظ وچ افلات اتے جتھے کوئی بھی نبی آ سکیا نہیں انہاں جگہ دے آجا چپ کر کے رف رف دے راکٹ وچ چل کے باقی سفر مکا جا چپ کر کے لاہوریوں میں قربان جاواں میرے نبی دیاں تے شانہ اے نے جنت دیاں نکلن چیکانے اج رات معراج ڈیکانے جنت دیاں نکلن چیکانے اج رات معراج ڈیکانے جتھے کوئی بھی نبی آ سکیا نہیں انہاں جگہ تے آجا چپ کر کے اللہ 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 تو عبد تے میں معبود تیرا تو ساجد تے میں مسجود تیرا میرے سامنے التحیات للہ دے دو بول سنا جا چپ کر کے حضرات گل مختصر کران میرے پیغمبر علیہ السلام دے بارے امی جان فرماندیاں نے جیڑا بندہ کبھی نبی پاک نو اللہ پاک نے نبی پاک نے اللہ پاک نو دیکھیا ہے وہ بندہ جھوٹ بولتا ہے اللہ پاک نو نبی پاک نے نہیں دیکھیا ہاں نبی پاک نے دو مرتبہ جبریل نو اصلی حالت دے اندر دیکھیا ہے اور غور کرے آجے قیامت دا دن ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ پاک نے میں نو دو چیزاں عطا کیتیاں نے جڑیاں میرے تو پہلے کسے نو نہیں دتیاں ایک چیز اے دے قیامت دا دن ہوئے گا جنتی جنت اندر چلے جان گے ساریاں نعمتاں جنتیاں نو مل جان گیاں تے اللہ پاک کی کہن گے جنتیوں کچھ ہور تے نہیں چاہیدا جنتی کہن گے سونے ربا ایتھے سارا کچھ یہ ہور کسے شے دی ضرورت نہیں اللہ پاک اپنے نور دے سارے پردے ہٹان گے تے اللہ پاک اپنے چہرے دا دیدار کروان گے آقا فرماندے نے جنتی انج اپنے رب نو ویکھن گے جویں 14ویں رات دا چن پہ ویندے نے اللہ سانو اپنا دیدار نصیب کر دے اللہ ساڑے تے راضی ہو جا اللہ گناہگاراں نو معاف کر دے اللہ سی بڑے حقیر ہاں اللہ تو بڑا طاقتور ہے اللہ سانو معاف کر دے
اللہ قیامت والے دن اپنا سانو دیدار نصیب کر اللہ بغیر حساب دے جنت دے دے احباب گرامی قدر آؤ آخری جملے سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم معراج تے پہنچ گئے آقا واپس آن لگے اللہ پاک نے نبی پاک نو تحفے دیتے نے 4 تحفے مل کے بولو کتنے تحفے 4 تحفے نبی پاک نو ملے نے پہلا تحفہ اللہ پاک نے میرے پیغمبر نو 50 نمازاں دا دیتا ہے چھٹے آسمان تے موسیٰ علیہ السلام نے واپس بھیجے ہیں نبی علیہ السلام آ رہے نے جا رہے نے آ رہے نے جا رہے نے رہندیاں نمازاں مل کے بولو کنیاں رہ گئیاں 5 رہ گئیاں تے موسیٰ نبی کہندے نے محبوبہ ایک گیڑا ہور لا لو وابیو حیران ہو گے سن نبی داؤد دی حدیث سنان لگا اللہ پاک فرماندے نے اگر میرا محبوب ایک پھیرا ہور پا لیندا تے میں اجے بھی آسانیاں اپنے پیغمبر واسطے رکھیاں سن آقا فرماندے نے موسیٰ جی مینوں شرم ہوندی ہے تے اتوں آواز ہوندی ہے محبوبہ اور دیاں ضرورتاں نہیں پڑھن گے 5 ثواب 50 دا عطا کر دیاں گا پہلا تحفہ میرے پیغمبر نو 5 نمازاں دا ملے ہے دوجا تحفہ سورۃ البقرہ دیاں آخری 2 آیتاں ملیاں نے بزرگوں وظیفہ یاد کر لو نوجوانوں وظیفہ یاد کر لو میری ماں بہنوں ایک گل یاد کر لو جیڑا بندہ رات نو سون لگیا سورۃ البقرہ دیاں آخری 2 آیتاں پڑھدا ہے امام کائنات فرماندے نے کفاتاہو انہوں اے دشمنہ تو بھی کافی نے انہوں جادوگراں تو بھی کافی شیطانی اثرات تو بھی کافی انہوں دے چوراں ڈاکواں تو بھی کافی او دی عزت دے حوالے نال بھی انہوں کافی نے او دے نفس دے حوالے دے نال بھی انہوں ہر چیز تو اے 2 ایتا بندے نو کافی ہو چکی 2 تحفے ہو گئے تیجا تحفہ میرے پاک پیغمبر اسلام نو ملے ہے فرمایا محبوبہ جیڑا تیرا امتی شرک تو بچ کے آئے گا عقیدہ توحید لے کے آئے گا میں رب دے باقی گناہاں نو معاف کر کے انہوں جنت الاٹ کر دیاں گا چوتھا تحفہ میرے پیغمبر نو ملے ہے فرمایا محبوبہ جیڑا تہاڈا امتی نیکی دا ارادہ کرے گا میں رب ارادے دے نال ہی ایک نیکی لکھ دیاں گا جدوں نیکی کر لوے گا تے میں رب دیاں 10 نیکیاں لکھ چھڈاں گا گناہ دا ارادہ کرے گا گناہ نہیں لکھیا جائے گا محبوبہ گناہ جے کر لوے گا تے گناہ ایک ہی لکھیا جائے گا پہلیاں قوماں دے اندر انج نہیں ہویا ارادہ کرتے گناہ دا گناہ فوراں لکھیا جاندا اور سنو دھیان دے نال یہ 4 تحفے میرے پیغمبر نو ملے نے تے نال پھر میرے پیغمبر نے جنت دے نظارے کیتے نے آقا علیہ السلام نے سیدنا عمر دا محل ویکھیا ہے تے نبی علیہ السلام نے سیدنا بلال دیاں جُتیاں دا کھڑاک سنے ہیں تے آقا علیہ السلام جدوں واپس آئے نے بابا جی سمسام رحمت اللہ علیہ کہندے نے نبی پاک اینی جلدی معراج کر کے واپس آئے کہ آپ دے گھر دے دروازے دی کنڈی بھی اجے ہل رہی سی نبی علیہ السلام واپس آئے آپ نے آ کے سارے مکے والیاں نو دسیا پتہ لگا میں معراج کر کے آیا میں رات مسجد حرام تو مسجد اقصی تو میں فلکاں تے گیا جنت جہنم میں سارے مناظر دیکھ کے آیا ابو جہل اینڈ کمپنی انہاں نے میرے پیغمبر نو تانے مارے طرح طرح دیاں ٹچکراں کیتیاں کہن لگے 40 راتاں دا سفر ہے حرم تو اقصی دے اندر جانا تو کہنا میں ایک رات تے چند لمحیاں دے اندر ہو کے واپس آ گیا ابو جہل بڑا ہوشیار چلاک فتیل قسم دا آدمی سیدھا گیا سیدنا ابو بکر صدیق کول جا کے کی کہندا ہے او ابو بکر ایک بندہ کہے میں ایک رات دے کچھ حصے دے اندر 7 آسماناں دی سیر کر کے آیا جنت جہنم ویکھ کے آیا میں حرم تو اقصی گیا فلسطین اندر منے گا واہ ابو بکر تیری ذہانت تو قربان چاہیے کہندے نے مینوں 10 سے گل کرنے والا کون ابو جہل تنزیہ طور تے کہندا ہے گل کرنے والا تیرا یار محمد صلی اللہ علیہ وسلم سیدنا ابو بکر فرماندے نے جے ایک گل میرے یار محمد نے کہی ہے صلی اللہ علیہ وسلم پھر انہیں سچ آکھیا ہے انہیں پاک آکھیا ہے تے لا شک آکھیا ہے آقا علیہ السلام آخری گل تھے جدوں آپ چھٹے آسمان تے واپسی پہنچے نا تے جبریل نو کہندے نے جبریل انیاں سیراں تے کر چلے ہاں یہ گل منے گا کون
جبریل بھی کہندے نے کوئی مننے نہ مننے محبوبہ تیرا صدیق منے گا۔ ابو بکر نے میرے پیغمبر دیاں تصدیقاں کیتیاں نے، اللہ پاک نے ابو بکر تو صدیق بنا چھڑیا وے۔ اللہ دے حضور دعائے اللہ پاک سانو جو آج دے خطبے جو اسباق ملدے نے اللہ حاصل کرن دی توفیق عطا فرمائے، اللہ سانو بدعات والی لعنت تو محفوظ فرمائے، اللہ کتاب و سنت دی معرفت نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔